محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 0300617141 رب العالمین تواڈے سامنے بیان کر رہے سن، اور تمام حضرات کھانا کھان تو بغیر کوئی آدمی نہ جائے۔ ہن تواڈے سامنے خطیب پاکستان وکیل صحابہ حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب تواڈے سامنے اپنے خیالات دا اظہار فرماندے نے۔ تمام حضرات بیٹھو اور توجہ دے نال یزدانی صاحب دا خطاب سماعت فرماؤ۔ اور یزدانی صاحب دا مضمون ہے شان مصطفیٰ۔ کیڑا مضمون؟ اگے کی سی؟ بولو، کوئی پیڑ پلے پیا ہے کہ نہیں؟ بول دیتے ہے نہیں؟ اگے کی مضمون سی؟ شان تے ان کی مضمون ہے شان اے نہ کوئی آخر رب دی شان بیان کر دینے تے نبی دی شان، پر ساڑھے کول تے چیزیں ہی دے ہونے، ایک رب ہے تے ایک دا مصطفیٰ ہے، دو ہی چیزاں بیان کرنیاں نے انشاءاللہ۔ تو ہن تواڈے سامنے حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب اپنے خیالات دا اظہار فرماندے نے۔ شان مصطفیٰ انہاں دا مضمون ہے، توجہ دے نال سارے ساتھی سماعت فرمائیں۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے رسول نے سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام ذیشانو میں اس وقت تواڈے سامنے تلاوت کیتا
پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان، اللہ مالک العلام دیپ الرحمت کتاب دا 26واں سپارہ، سورت دا نام سورت الفتح۔ اللہ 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 والو، میرے تو قبل جماعت دے عظیم مبلغ، جماعت دے عظیم خطیب حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب شان رب العالمین دے تحت اپنی گزارشات اور معروضات پیش کر رہے سن، اور میرے ذمے جو عنوان مضمون لگایا گیا وہ ہے شان مصطفیٰ، یعنی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور ویسے بھی پچھلی دفعہ حاضری دا مینوں موقع ملیا ہے، اور ایسے ہی مسجد دے اندر خطبہ جمعہ لا الہ الا اللہ دے تحت میں پڑھا چکے ہیں، تو میرا وعدہ بھی سی کہ آئندہ انشاءاللہ اگر رب نے زندگی رکھی تو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن دیو پروانیو، قرآن پاک دا مطالعہ کریے، قرآن پاک دی ورگردانی کریے، قرآن پاک دے حروف نو اور قرآن پاک دے الفاظ دا مطالعہ کریے، تو اے بات واضح ہو جاندی ہے کہ جتھے عرشاں والے خدا نے اپنی ذات دا تعارف کروایا، اوتھے ہی عرشاں والے خدا نے پیغمبر زمان حامل قرآن صاحب درخشاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا بھی تذکرہ فرمایا، اور کنج کر کے تذکرہ فرمایا۔ قرآن دیو پروانے ہو، جے نام دی واری آندی ہے تے آواز آندی ہے، مولا فرماندے نے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ۔ قرآن سن کے تڑپ جایا کرو، کھل کھلا جایا کرو، اور قرآن سن کے تے سبحان اللہ کہہ لیا کرو۔ آواز آندی ہے، فرمایا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَدْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِنْ مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن ينقلب عَلَىٰ عَقِبَيْهِ
فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ قرآن دے او پروانے ہو اجے سمجھ نہیں آئی تے ایک اور مقام نوٹ کر لو۔ آواز آندی ہے مولا فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اور ایک اور مقام تے نام محمد نو عرشاں والے خدا نے اس طرح بیان فرمایا بما نزل علی محمد۔ تے چوتھا مقام جیڑا میں ابتدا اندر پڑھے ہے فرمایا محمد رسول اللہ صلی اللہ گج کے کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ او لانتی ہے جیڑا آمنہ دے لال دا نام پاک سن کے تے درود نہیں پڑھ دا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور ساڑھے بابا جی نے بڑی پیاری گل کیتی ہے فرماندے نے او جو نام نبی دا سن گر نہیں درود بچاوان دے، او جو نام نبی دا سن گر نہیں درود بچاوان دے، سن درود نورانی ملگا اے دعا فرما دے۔ تے درود پڑھن والا جیڑا شخص ہے نا محمد گج کے کہہ لو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ او اللہ بخشے جنت دینو درود پڑھن آلیا اللہ بخشے جنت دینو نال رسول الہی دعا منظور نورانی ملگا تے وچ دربار الہی۔ تے ایک اور بولیا تے پتہ کی آندہ اور نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور سنان جس کسی نے کلام محمد سنان جس کسی نے کلام محمد ہوا جان دل سے غلام محمد ہوا ہے ہوگا میسر کسی کو اس قدر ہے نام محمد ہے قرآن میں موجود فرما خدا کا ہے قرآن میں موجود فرما خدا کا کلام خدا ہے فرمان محمد سارا اور دل جھومتے ہے خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد اور قرآن دی بولی آواز آندی ہے مولا فرماندے نے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی عنک زہرک ورفعنا لک
ورفعنا لگا ذکرک. اجے نہیں سمجھ آئی؟ اور ایک اور مقام نوٹ کر لے. دیکھ لے عرشہ والا خدا اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کس طرح تعارف کروا رہے ہیں. اور میں صدقے تے قربان جاواں جے آمنہ دے لال دے پیارے اخلاق دی باری ہوندی ہے تے قرآن اس طرح گواہ ہوندے. فرمایا نور والقلم وما یسطرون. نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإنک لعلی خلق عظیم. اور کتے آواز آ رہی ہے. فرمایا یا ایھا المزمل یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. اور شان مصطفیٰ میں صدقے تے قربان جاواں کتے آواز آ رہی ہے. فرمایا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. نہیں سمجھے؟ کتے آواز آ رہی ہے. انا اعطیناک الکوثر انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر. اور کتے آواز آ رہی ہے. اے دیکھ لا عرشہ والا خدا اپنے مصطفیٰ دا تعارف کروا رہے ہیں اور اپنے مصطفیٰ دے تذکرے تے چرچے کا فرما رہے ہیں. میرے ویر میرے برادر اے دیکھ لا کتے آواز آ رہی ہے. فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. او میاں کون محمد؟ کتے آواز آندی ہے. انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. او میاں سن لے رب دا قرآن کتے آواز آ رہی ہے. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الہوا ان هو الا وحی یوحی.
علمہ شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، رفعت مصطفیٰ، حافظ محمد زکریا یزدانی صاحب۔ اور قرآن دیو پروانیوں سیال کوٹیوں کتے آواز آ رہی ہے، فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ اجے نہیں سمجھ آئی او میاں سن لے ذرا، آمنہ دے لال دا مقام کیے، شان کیے، میرے مصطفیٰ دی رفت کیے، او میں صدقے تے قربان جاما۔ اور قرآن دے او پروانیوں دیکھ لے، آج عرشہ والا خدا آمنہ دے لال دے تذکرے تے چرچے نہ کرے تے کون کرے؟ اے تے میرے مصطفیٰ دی شان نو بیان کر رہے ہیں تے عرشہ والا خدا بیان کر رہے ہیں، او اعلان کر رہے ہیں تے عرشہ والا خدا اعلان کر رہے ہیں۔ او میرے ویر میرے برادر اے تک لے ذرا تے قرآن دا مطالعہ کر لے اور شان مصطفیٰ رب دے قرآن دے وچوں، اور خدا دی قسمیں کوئی ایسا پارا نہیں تیاں پاریاں دے وچوں کہ جیدے وچ آمنہ دے لال دا مقام نہ ہوئے، میرے مصطفیٰ دا شان نہ ہوئے، میرے مصطفیٰ دا مقام نہ بیان کیتا گیا ہوئے۔ او میاں تو تے پارے دی گل کرنا ہے، او صدقے جاواں اگر میں ایک کہا کہ کوئی ایسا رکوع نہیں جیدی اندر عرشہ والے خدا نے اپنے مصطفیٰ دی شان نو بیان نہ کیتا ہوئے، جانا قرآن دا مطالعہ کر کے دیکھ لا، کوئی پارا ایسا نہیں تے کوئی رکوع ایسا، اور گج کے بولو کوئی رکوع ایسا، تے آج لوگ انہوں چھڑ کے تے اپنے پیران دی من دینے۔ اوے آمنہ دے لال دا دامن چھڑ کے تے اپنے پیران دی من دینے، اپنے امامان دا قول تے فتوہ من دینے۔ اے جناب ساڑھا امام ناراض نہ ہوئے، ساڑھے مفتی دا فتوہ دیڑا او اے آندہ آمنہ دے لال دی بات جاندی ہے تے معاذ اللہ جائے، لیکن ساڑھے امام دا فتوہ نہ جائے۔ کیوں بھی ہو رہے ہیں یا نہیں؟ اور گج کے بولو ہو رہے ہیں کہ نہیں؟ پر جب تک اہل حدیث زندہ، جب تک اہل حدیث دا ایک ایک فرد زندہ، اور جب تک مرکزی جمعیت اہل حدیث دے اے علماء دے خطبہ زندہ نے، انشاءاللہ الرحمن تو کانفرنس کروا امام اعظم امام ابو حنیفہ دے نام دی، او میاں اہل حدیث کانفرنس کران دے تے امام اعظم محمد الرسول اللہ، اور گج کے بولو امام اعظم محمد الرسول اللہ۔ او امام اعظم ایک کون امام ہے؟ خدا دی قسمیں کلے اہل حدیثاں امام اعظم نہیں منیا بلکہ انبیاء نے بھی منیا ہے۔ اور گج کے بولو انبیاء نے بھی، گج کے بولو انبیاء نے بھی، انبیاء نے منیا اے رب دا قرآن ہے۔ آواز آندھی ہے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، اجے ساریاں دی آواز نہیں آئی، فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ،
لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. تسی نہیں سمجھے میرے ویر میرے برادر، اے شبان دا مہینہ ہے نا، بولو شبان دا مہینہ ہے نا. اگرچہ مورخین نے یہ دے اندر اختلاف کیتا ہے، معراج النبی صلی اللہ گج کے بولو صلی اللہ علیہ وسلم عموماً شبان دے مہینے دے اندر معراج دے حوالے نال گفتگو ہوندی ہے، اور صحیح روایات اور صحیح اگر کوئی روایت مل دی ہے معراج دے حوالے نال کہ کس مہینے آمنہ دے لال نو معراج ہوئی، معراج دا کوئی منکر ہے؟ بولو کوئی تو اڈے سیال کوٹ کوئی نہیں، منکر کوئی نہیں، کئی ہے نے بولو کئی، اور گج کے بولو کئی ہے نے. آندے نے اے معراج جیڑی ہوئی ہے اے صرف ایک خواب دے ذریعے ہوئی. کیوں بھی خواب دے ذریعے ہوئی ہے؟ اور بولو تے صحیح ہائے ہائے اے خواب دے ذریعے. اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ. تو خیر معراج جیڑی ہے اے ربیع الاول دے مہینے چ ہوئی ہے صحیح روایات دے مطابق. چلو اگر شبان دے مہینے اندر بھی تسلیم کر لی جائے، آخر اے رجب دے مہینے دے اندر آخر ہوئی تے ہے نا، معراج تے ہوئی ہے نا، تے اے قرآن اعلان کر رہے اور خدا دی قسم شان مصطفیٰ اور میرے مصطفیٰ دی شان ایسی، مقام ایسا، عزت تے رفت ایسی، میرا پیغمبر سیر نو بھی جائے تے رب قرآن بنا دے دے. میرا پیغمبر سیر تے جائے تے رب قرآن بنا دے وے. آواز آندی ہے فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر. اللہ میں تیرے قرآن تو صدقے تے قربان جاواں. آواز آندی ہے اے خواب دی بات کرن آلے ہو. اے جناب اے وجود جیڑا اے کیویں جائے گا؟ رب آندا پیغمبر آپ گیا. او بولو پیغمبر آپ گیا. پیغمبر وال نہ ویکھو بلکہ لجان والے وال ویکھو. تے لجان والا کون ہے؟ فرمایا سبحان اللذی. او سارے عیباں کولو پاکے گج کے بولو سارے عیباں کولو پاکے لے جان والی ذات جیڑی ہے اور رب دی ذات ہے اور انہوں سبحان آندے نے. سبحان اللذی اسرا بے عبدہی
عبد ہی آندہ نہیں نبی نوری ہے رب دے نور تو وچوں نور ہے تے قرآن کی آندہ سیر کروائی اپنے بندے محمد بے عبد ہی عبد بولیا ایتھے نور نہیں بولیا فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لے کے تے مسجد اقصی تک اینو آندے نے اسرا اینو آندے نے میراج دے دو حصے نے اسرا و میراج یعنی ایک زمینی حصہ مسجد حرام تو لگ کے تے مسجد اقصی تک تے دوسرا جیڑا جنہوں میراج کیا جاندہ ہے اے مسجد اقصی تو لگ کے تے سدرۃ المنتہا تک اے سیر کروائیے تے گج کے بولو کنے تے آمنہ دے لال اے دیکھ لے ذرا براق تے سوار نے تے براق پڑھئے ملائکہ دے سردار ملائکہ دے اور گج کے بولو نوریاں دے سردار نے اے براق دی لگام پکڑی ہے تے آقا فرمان دینے اور خدا دی قسمیں اللہ میری توبہ ثم اللہ میری توبہ آج تے یار لوگاں نے او میراج دی او سواری براق جیڑی ہے او دی تصویر بنائی ہے تے او دے تے بھی عورت دی شکل بنائی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون عورت دا چہرہ او دے تے لگایا ہے توبہ اللہ میری توبہ تے آقا فرماندے نے اے سواری جیڑی ہے آقا فرماندے نے کھچر تو چھوٹی تے گدے تو بڑی سفید رنگ دی تے آقا فرماندے نے مینوں سوار کیتا گیا اور یہ سواری جیڑی ہے براق جیڑی ہے اپنا قدم اوتھے رکھ دیئے جتھے میری نگاہ پہنچ دیئے اینی برک رفتار اور چل دیا او میاں سفر کر دیا منزل با منزل تے کر دیا بیت المقدس آ گئی بیت المقدس آ گئی تے اگے سارے بیت المقدس دے اندر انبیاء دی جماعت ہے بولو انبیاء دی اے سارے انبیاء دی جماعت ہے آدم بھی نے نوح بھی نے ابراہیم بھی ہے اور میں صدقے جاواں اسماعیل ہے اسحاق ہے جناب یعقوب نے جناب یوسف نے اور جتنے پیغمبر 1,24,000 یا کم و پیش پیغمبر دنیا دے رب نے بھیجے نے اے سارے پیغمبر جیڑے نے بیت المقدس اندر کھلوتے نے اور میں صدقے تے قربان جاواں ہائے تے سارے ہی انتظاری چنے بولو سارے ہی انتظاری چ کھلوتے ہیں آندے نے آدم جی اگے بڑھو جماعت کروا دے ہو تے بابا جی آندے نے مینوں رب والو اجازت اچھا اے نو جی تسی اگے بڑھ کے جماعت کرواؤ تے میرے نو پیغمبر بھی آندے نے رب دی طرفوں مینوں بھی اجازت ابراہیم جی تسی اگے بڑھو لیکن ابراہیم بھی جواب دے دیندے نے جناب میاں یحییٰ و زکریہ عیسیٰ و موسیٰ سارے پیغمبر کھلوتے نے ایک آن والا آ گیا بولو ایک آن والا آ گیا آخری پیغمبر ہے امام الانبیاء ہے خطیب الانبیاء ہے خاتم الانبیاء ہے او میاں ساری کائنات دا سردار آ گیا ہے تے جبریل امین نے
इंज करके बाजू तो पकड़िया, इंज करके लेके आए। सारे अंबिया खलोते ने, कतारा बनाइया ने, सफा बनाइया ने। इंज अगे बढ़दियां बढ़दियां अगे मसले ते खड़िया कर दिता। सोनिया महबूबा इन्हां नू जमात करवा दियो। आवाज आती है, सोनिया महबूबा अज मैं ओ वादे नू पूरा करना है जेड़ा इन्हां ने वादा मेरे नाल कीता। वादा की सीगा? हाय हाय कि एक आने वाला आ जाए, आखिरी पैगंबर आए, रसूल आए, ओ सारी तुहाडे सारियां दी तस्दीक करे, तुहाडियां किताबां दी तस्दीक करे। सुम्मा जाअकुम रसूल मुसद्दिकुल लिमा मअकुम ला तुमिनुन्ना बिही वला तंसुरुन्ना काल अगररतुम वअखज़तुम अला ज़ालिकुम इसरी कालू अगररना काल फशहदू वाना मअकुम मिनश शाहिदीन। आज पैगंबर अगे आ गया है और मियाँ दो रकता पढ़ाते ने ते इमामुल अंबिया बन गए ते इमाम आजम भी बन गए। बोलो इमाम, और गज के बोलो इमाम, इमाम आजम बन गए। और ये केड़ा इमाम है? मैं सदके ते कुर्बान जावा जिदे मुताल्लिक अल्लाह दा कुरान ऐलान कर रहा है। फरमाया या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदा। ऐ मेरे नबी, ऐ मेरे नबी, खबरां देने वाले नबी, इन्ना अरसलनाका शाहिदा, बेशक मैं रब ने तेनों रसूल बना के भेजिया। बोलो की, और गज के बोलो की, रसूल बना के भेजा है। शाहिदा ते सोनिया तेनू गवाह बना के, तेनू गवाह। शाहिद दा मैना की है? और गज के बोलो शाहिद दा मैना की है? गवाह बना के। अच्छा भी सियालकोटियो गवाही कोई एक गे सब तो बड़ी अगर आमिना दे लाल ने गवाही दी है तो वो तौहीद दी गवाही है। बोलो कादी तो गवाही, और गज के बोलो कादी। मैं गल मुकदी मुकामा, कादी गवाही दी है? तौहीद दी। आवाज आंदी है सोनिया अज मेरी तौहीद, मेरी रबूबियत, मेरी अलूहियत, मेरी वहदानियत दी गवाही दे दे, मेरी वहदानियत दी गवाही दे दे। अल्लाह किवें? फरमाया आकूहे सफा ते चढ़ जा ते ऐलान कर दे। और अज मेरा पैगंबर कोहे सफा ते आ गया है और मैं सदके ते कुर्बान जावा। ये ऐलान करन वाला कौन है? मुहम्मद। गज के बोलो कौन है? मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। कोहे सफा ते आए ते ऐलान कर दिता है। ऐलान की है, फरमाया कुलु ला इलाहा इल्लल्लाह, कुलु ला इलाहा इल्लल्लाह। ए मक्के वालियो, ए अपनियो, ए परायो, ए यारो, ए अगयारो, मेरे आन दा मकसद की है? तुहानू जमा करन दा मकसद की है? और लोगो एक रब तो इलावा कोई भी इला, तुसी भी गज के बोलो एक रब तो इलावा कोई इला, कोई हाजत रवा ते कोई मुश्किल कुशा। ये मेरे पैगंबर ने कूहे सफा ते चढ़ के ऐलान कर दिता है। और लोगों कुलु ला इलाहा इल्लल्लाह। ओ
میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکھر ہلائی یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی اور بنے سارے دشمن لہو دے بیعت سے اور بنے سارے دشمن لہو دے بیعت سے پھڑو مارو مارو دہائی دہائی اے ساڑے مبودان دا بے ادب جمعیاں اے ساڑے مبودان دا بے ادب جمعیاں لئی فردائے ایک خدا دی خدائی میرے ویر میرے برادر جدو میرے پیغمبر نے اعلان کر دیتا ہے تے ادھر مجمع دے وچ او میاں ایک میرے مصطفیٰ دا سکا چاچا ہے ابو لہب بھی کھلوتا ہے انہیں جدو اعلان سنے ہیں توبہ اللہ میری توبہ انہیں تھلو پتھر چکے ہیں تے انج کر کے پتھر جیڑا آمینہ دلال والدے مار دے لیکن رب نے اس پتھر کو لوتے بچا لیا پر جگہ دے پیر علیہ السلام دا دل ٹوٹ جاندہ آقا پریشان ہو جاندے نے تے انج کر کے چہرہ آسمان والے اٹھا لیا اے عرشاں والے یا ربا اے عرشاں والے یا ربا اے جڑے ہونے صادق دے امین آندے سن اوہی ہن دشمن بن گئے نے تے دشمن بھی سکا چاچا ہے او بن گیا ہے گالیاں دین لگ جاندہ ہے میاں برا پلا کہن لگ جاندہ ہے اللہ میری توبہ ثم اللہ میری توبہ تے آقا علیہ السلام انج پریشان نے اے عرشاں والے یا ربا میرا تے کوئی جرم کوئی نہیں اللہ میرا تے کوئی قصور کوئی نہیں میں تے تیری وحدانیت دا اعلان کیتا ہے تیری توحید دا اعلان کیتا ہے تے اپنے دشمن بن گئے نے آواز آندی ہے سونیا محبوبہ پریشان نہ ہووی غم زدہ نہ ہووی اے تے ابو لہب اے تے ابو لہب اندہ تبلک یا محمد تے میاں اللہ میری توبہ ثم اللہ میری توبہ اندہ تیرے ہاتھ ٹوٹ جان تو تباہ ہو جائے تیرا ستیہ ناس ہو جائے برباد ہو جائے تے پروانیوں پیغمبر نے اگو جواب دیتا اور گج کے بولو جواب دیتا اور سیال کوٹیا میرے پیغمبر نے جواب دیتا میرے پیغمبر نے جواب نہیں دیتا بلکہ جواب دیتا ہے تے عرشاں والے خدا نے دیتا ہے دیکھ لا دفاع دیواری آئے دفاع دیواری آئے تے عرشاں والا خدا پیغمبر دا دفاع بھی آپ کرے آواز آندی ہے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد میرے ویر میرے برادر آج تے ابو لہب کھلوتا ہے او جیڑا پیغمبر دی بات نو نہیں من رہا میاں توحید نو نہیں من رہا تے آواز آندی ہے سونیا محبوبہ تیرا کم میں میری وحدانیت دا اعلان کرنا میری توحید دی گواہی دینا میری توحید دا اعلان کرنا سونیا مینو بھی رب کنے آکھنا تیری رسالت دی گواہی دین گے تے جانور بھی دین گے
سونیا تو پریشان کیوں ہو گیا ہے، کیوں غم زدہ ہو گیا؟ تیری رسالت دی گواہی دین گے، کتے صدیق دے گا، کتے عمر دے گا، کتے میاں ذوالنورین دے گا، کتے علی المرتضیٰ دے گا، کتے میاں سعد تے سعید دے گا۔ اے تے سارے انسانہ وچوں نے، بولو سارے، اور گج کے بولو سارے انسانہ وچوں نے۔ سونیا جدو تیری رسالت دی گواہی دیاں واریاں ہون گیاں تے سونیا جانور بھی تیری رسالت دی گواہی دین گے۔ میاں نہیں سمجھے نہیں سمجھے، آخری بات میں سناواں تے ایک واقعہ سناواں، اپنا تے تیرا ایمان تازہ کر جاواں۔ میرے ویر میرے برادر، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، پھر کہہ لو گج کے کہہ لو صلی اللہ علیہ وسلم۔ ارے کون محمد، کون رسول؟ سن لے میرے ویر میرے برادر، آقا علیہ السلام انج مدینیوں جگان دے پیر علیہ السلام انج جیڑا دمشق نو رستہ جاندہ ہے، آقا علیہ السلام اس رستے تے ایک دن جا رہے نے، او میاں چل دیاں تر دیاں کافی سفر تے کر جاندے نے تے اگے کی ویکھے ایک چومپڑی آ جاندی ہے۔ کی او بولو کی؟ ایک چومپڑی آ جاندی ہے تے آقا علیہ السلام دیاں نظراں اس چومپڑی تے پہ جاندیاں نے تے ویکھیا کی ہے، اوتھے ایک ہرنی بدی ہوئی ہے، ہرنی اوتھے بدی ہے تے آقا علیہ السلام انج چل دیاں او ہرنی دے آقا قریب جاندے نے تے ہرنی دے سامنے چارہ پیا، بولو چارہ، گج کے بولو چارہ پیا ہوئے ہے، لیکن ہرنی جیڑی ہے چارے نو منہ مار دی، اور گج کے بولو چارے نو منہ مار دی تے آقا علیہ السلام وال انج ویکھی جا رہی ہے، آقا وال تکی جا رہی ہے، ویکھی جا رہی ہے تے اکھاں پار آؤندی ہے، اکھاں ڈول پیندیاں نے تے جگان دے پیر علیہ السلام سمجھ گئے کہ ہرنی جیڑی ہے میرے چہرے میرے وال تکی جا رہی ہے۔ آقا علیہ السلام ہرنی دے قریب گئے تے جا کے آقا علیہ السلام نے انج ہرنی دی کنڈ تے ہاتھ پھیریا تے آقا علیہ السلام پوچھ دینے نی ہرنی ہے کی گل کیوں روئی جانی ہے؟ اے دل وچ رب نال کال ملا لیندی ہے۔ اور سیال کوٹیا سیرت النبی دے جناب نئی کتاب دارالسلام والیاں نے شائع کی دیو دے وچ موجود ہے، آقا علیہ السلام انج قریب کھلوتے نے تے ہرنی جیڑی ہے دل وچ رب نال کال ملا لیندی ہے، اے عرشاں والیا ربا اج مینوں کدی تو اللہ زبان تے دتی ہے تے قوت گویائی بھی دے بولن دی طاقت دے تاکہ میں تیرے نبی نال دو چار گلاں ہی کر لواں۔ انہوں کہونا کھینچ نہیں تینج کر، او میاں بلانتے آئے سیال کوٹیا، پہلے دن دے بچے نو بلا دے وے میاں، حالا پہلے دن دے بچے بول دے، اور گج کے بولو بول دے۔ آ دیکھ لپارا 16ویں سورت دانا سورہ مریم میں آواز آن دیئے، اے مریم انج کر کے اپنے بچے نو، اپنے نور نظر نو، اپنے لخت جگر نو انج سینے نہ لایا تے لے کے آ رہی ہے تے قوم کو آ جاندی ہے، آندی ہے نی مریم آ کی کر کے آ گئی ہے، تیری تے شادی نہیں ہوئی،
نکاح نہیں ہویا تے تو امام دی بیٹی ہو کے عمران دی بیٹی ہو کے تیرا تے باپ جیڑا بیت المقدس دا امام سیگا تیری ماں بڑی نیک تے پاک صاف عورت سیگی تے آقی کر کے آ گئی ہیں تے مریم سلام اللہ علیہا میاں کوئی جواب نہیں دین دی تے اپنے بچے وال انگلی دا اشارہ کر دین دی ہے تے بچہ پہلے دن دے تے ماں دی گود اندر بول دے تے کی اندر قال انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکن اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا پتہ لگا بلان تے آوے پہلے دن دے بچے نو بلا دے وے تے ہرنی جیڑی ہے دل وچ رب نال کال ملا لیندی ہے تے میاں رب جیڑا اینو قوت گویائی عطا کر دیندا ہے بولن دی طاقت دے دیندا ہے تے ہرنی جیڑی ہے انج روئی جاندی ہے تے نال آقا نال گلاں پئی کردی ہے آندی ہے سونیا محبوبہ رون دی وجہ پوچھ دے ہو میرے نکے نکے معصوم بچے اجے چور اگے اجے تے او چوگ چروی نہیں سکدے سونیا محبوبہ اجے ہفتہ عشرہ انہ دی عمر ہے تے جنگل اندر درندے کتے او بگیاڑاں شیران دا لکمہ نہ بن گئے ہوں سونیا محبوبہ اے مینو گرفتار کر کے لے کے آیا ہے اے دیکھو لو مینو جان دی واپس اجازت لے دیو انی کو مولت لے دیو تاکہ میں اپنے بچیانو جا کے دو دی پلاواں او پتہ لگا ساتھیو سیال کوٹیو ماں مائی ہندی ہے بولو ماں مائی ہندی ہے پاویں او جانوراں دی کیوں نہ ہوئے آقا علیہ السلام دے ساتھی جا رہے نے صحابی جا رہے نے ایک ساتھی نے انج گونسلے وچوں چڑیا دے بچے چرا لے بچے انہوں پکڑ لے آئے تے ماں جیڑی ہوندی ہے بار بار دے سر تے بیندی ہے کدی اندے ہتھاں وال ویندی ہے کدی دے ہتھاں تے آگے بیندی ہے اپنی جان نو خطرے وچ پایا پر اولاد دے اپنی مامدانو نشاور پئی کر دیئے تے آقا فرماندے نے اوہ ساتھیو انہوں کنے دکھ دیتا ہے انہوں کنے تکلیف دیتی ہے سونیا محبوبہ فلانا ساتھی ہے دے بچے چرا کے لے کے آیا آقا فرماندے نے ماں مائی ہے ماں بولو ماں ماں پیان دی قدر کریا کرو اللہ جنہ دے ماں پہ زندہ نے اللہ ماں باپ دا ادب تے احترام کرن دی توفیق نصیب فرما اے برادر کہہ رہے سن یزدانی صاحب پچھلے دن والدہ فوت ہوئی دعا کرو اللہ جس مقام تے لیٹیاں نے اللہ انہاں دی مغفرت فرما دے اللہ انہاں دی قبر نو جنت دے بگیچیاں جو بگیچہ بنا دے تے ماں باپ دی قدر کریا کرو لیکن خدا دی قسمیں جب تک ماں پہ زندہ ہے اولاد آپس اندر لڑی بھی جائے جتنے مرضی اختلافات پیدا ہو جان لیکن ماں پہ ہمیشہ کٹھے ہی رکھ دینے تے جدوئے جدا ہو جان تے پھر نہ کوئی پرا دا بند ہے نہ کوئی پین دی بندی ہے
او میاں پھر جناب نکھیڑے پہ جاندے نے، پھر ہر کوئی اپنا اپنا رستہ تلاش کر لیندے نے۔ اللہ اللہ تو قرآن دیو پروانیو میں دسے رہا سا، آندھی ہے سونیا محبوبہ مینوں تھوڑا جا وقت تے تھوڑا جا ٹائم ہی لے کے دے دیو تاکہ میں اپنے بچیاں نو جا کے دودھ پلاواں تے آقا علیہ السلام دیاں اکھا بھی پا رہی ہیں۔ جگاں دے پیر علیہ السلام نے انہوں بلایا، جیڑا گرفتار کر کے لے کے آیا، پکڑ کے لے آیا۔ آقا فرماندے نے یار انہوں آزاد کر دے۔ او آندہ جناب پہلے تے شاید میں آزاد کر دیندہ، لیکن ہون آزاد کرنی، ہون آزاد نہیں کرنی۔ آقا فرماندے نے کیوں؟ آندہ جناب مینوں تے پتہ ہی ہون لگیا ہے، یہ تے قیمتی بڑی ہے، انسانہ نال انسانہ طرح گلہ کر دی ہے، تے قیمتی بڑی ہے، میں انہوں آزاد نہیں کرنا۔ آقا علیہ السلام فرماندے نے یار انہوں آزاد کر دے، جیڑی رقم لینی ہو میرے کولو لے لا، لہذا انہوں آزاد کر دے، جوے تیرے چھوٹے چھوٹے معصوم بچے نے ایسے طرح یہ دیوی نے۔ خیر کافی دیر تو بعد انہوں جناب مطمئن کیتا تے آقا علیہ السلام نے قیمتاً اس ہرنینو خرید کے تے جگاں دے پیر علیہ السلام نے آزاد کر دی۔ ہائے ہائے تے ام سلمہ کہو رضی اللہ تعالی عنہا، او راوی نے بیان کر دیا نے کہ جگہ دے پیر علیہ السلام جدو واپس آئے تے میرے گھر آئے تے آقا علیہ السلام نے آ کے میرے نال بات کی تھی کہ ام سلمہ آج اس طرح کر کے ایک ہرنینوں میں آزاد کروا کے آیا۔ اللہ اللہ تے ام سلمہ بیان کر دیا نے کہ آقا علیہ السلام نے فرمایا کہ ام سلمہ جدو میں انہوں آزاد کیتا نا تے ہرنی اگاں جا رہی ہے، جاؤ سے جنگل دی طرف رہی ہے، تے آقا فرماندے نے بار بار پیچھے مڑ مڑ کے ویکھی تے تکی جا رہی ہے، بار بار تکی جا رہی ہے، بار بار ویکھی جا رہی ہے، تے نال پڑھ دی جا رہی ہے، پڑھ دی جا رہی ہے، پڑھ دی جا رہی ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن۔ اور سیال کوٹیا دیکھلا کتے ابو لہب جیڑا او انکار کر رہے ہیں تے کتے ہرنی جیڑی ہے گواہیاں دے جا رہی ہے، اشہد اللہ، اور تسی بھی پڑھ لو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ قرآن دیا پروانیاں دیکھلا آواز آندھی ہے محمد رسول اللہ۔ اور خدا دی قسم میں صدقے جاواں قربان جاواں اے تے ہرنی ہے تے کتے آقا علیہ السلام دا پروانہ انجے جنگل اندر پہنچ جاندہ ساتھیاں نالو وچھڑ جاندہ تے او میاں رات دا ٹائم ہے، سوچیا چلو جنگل اندر جا کے آرام کر لینے میرے ویر میرے برادر اگے گیا تے ویکھیا جنگل دا شیر جیڑا انہیں ویکھیا جناب کئیاں دینا دا بھکھا پیاسا بیٹھا انہیں سوچیا چلو خوراک آ رہی ہے تے ویکھیا کہ آ رہے اگے آ رہے ہیں تے جنگل دا جیڑا ہے اے شیر اگے بڑھ دے دار دا ہویا پکار دا ہویا میاں اگے بڑھ دا جا رہے اگے بڑھ دا جا رہے ہیں انج کر کے انہوں اپنی خوراک بنان واسطے اے دیال انج لک انج انہوں لکمہ بنان واسطے اپنا ہاتھ چک دے پنجا مارن دی کوشش
کردا ہے او میاں سیال کوٹیا اے تے حملہ کرن دی کوشش کردا ہے تے نبی دا پروانہ کی آندا ہے آنا اصحاب رسول اللہ اوے جنگل دیا شیرا سوچ سمجھ کے اگے آئی سوچ سمجھ کے ہاتھ اگے بڑھائی تو نہیں جاندا میں رسول اللہ دا غلام میں تے رسول اللہ دا غلام تے شیر نہیں جا پنجا چکیا ہاتھ چکیا او خدا دی قسمیں سیرت نگاراں لکھیا جی میں انہیں قدم پنجا مارن دی کوشش کی تی چکیا او میں ہی ہاتھ جیڑا تھلے آ جاندہ او جس دم شیر اٹھایا پنجا تے طاقت رہی نہ کاہی میں ہاں اصحاب رسول اللہ دا بس اتنی بات سنائی سبحان اللہ جس ویلے اس سونا نام سنایا الٹا شیر سلامی ہو کر قدمہ وال آیا او کتنا ادب درندے کیتا او کتنا ادب درندے کیتا سن کر نام گرامی سر ہن پیری سٹیا جویں مرید سلامی خدا دی قسمیں اے دیکھ لا میرے پیغمبر دا غلام ہے تے غلام دا بھی ادب کری جا رہے ہیں غلام دا احترام کری جا رہے ہیں تے کدھر محمد رسول اللہ یار زندہ صحبت باقی ان الفاظ سے میں اتفاق کرنا دعا کرنا اللہ مینو تو انو صحیح مانیت قرآن حدیث دے عمل دی توفیق نصیب فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم وَنَحْنُ عَلَىٰ ذَلِكَ مِنَ الشَّاهِدِينَ وَالشَّاكِرِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ العالمین بھئی بیماراں واسطے دعا کرو جن نے بیمار نے اللہ تمام نصیحت کامل عاجل عطا فرمائے اور کھانے دا بھی اہتمام کیتا ہے سارے ساتھی بھئی کھانا کھا کے جایا جے اور انشاءاللہ صبح دا جمعہ کیڑی مسجد عثمان غنی مسجد انشاءاللہ میں فقیر دا کل انشاءاللہ اتھے جمعہ اور انبیاء کی نماز ایک انشاءاللہ اس عنوان تے خطبہ جمعہ پڑھاواں گا سارے ساتھی تشریف لے آیا دے الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسولہ الکریم اللہم صلی علی محمد وعلا آل محمد کما تحب و ترضى ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار اللہم انا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اے اللہ جتنے بھی چھوٹے بڑے پینا پائی بزرگ ماما بیمار نے اللہ تمام نو اپنی رحمت نال صحت کامل عاجل عطا فرما اے اللہ انہاں ساریاں دی حاضری نو مقبول و منظور فرما اللہ جتنے آئے نے ساتھی اللہ کوئی پریشان آیا ہے کوئی مقروض آیا ہے اللہ کوئی غمزدہ آیا ہے اللہ کوئی بیمار آیا ہے اللہ ساریاں دیاں جائز حاجات مقبول و منظور فرما
فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.